ہر قسم دی حمد و ثنا اس ذات دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا، وحدہ لا شریک ہے، اس دا کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفت دے اندر وہ یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں۔ لا تعداد درود و سلام نبی مکرم نور آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کش پناہ دے اندر پیش کرنے تو بعد عاجزانہ دعا ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے، اس تے چلنے، بیان کرنے اور اس دے تے مرنے دی توفیق عطا فرماوے۔ میں چند گلاں جناب دی خدمت دے اندر قبر دی زندگی دے متعلق کراں گا۔ اللہ رب العالمین صدقہ اپنے سچے تے سچے فقیراں دا شرح صدر نال بیان دی توفیق بخشے۔ قبر دی زندگی ضرور ہے، پکی پیڈی گل ہے، ساڈا مسلماناں دا ایمان ہے، ساڈا عقیدہ ہے کہ قبر دی زندگی لازمی بات ہے۔ اوتھے جا کے اللہ تعالی اپنے بندے نو جزا سزا دیندا ہے، نیک بندیاں نو جزاواں ملدیاں نے چنگے اعمال دیاں، بھڑے بندیاں نو سزاواں ملدیاں نے انہاں دے بھڑے اعمال دیاں۔ یہ ساڈا ایمان ہے کہ نہیں؟ ضرور ہے، کیونکہ حدیث پاک قرآن پاک وچ بھی موجود ہے۔ حدیث پاک دے اندر بھی سرکار نے فرمایا قبر یا تا جنت دے باغاں وچ باغ ہوندا ہے یا جہنم دے گڑھیاں وچ گڑھا ہوندا ہے۔ یہ حدیث پاک ہے سرکار۔ آپ حضور دی حدیث نو منن والے نا، الحمدللہ رب العالمین، مسلمان بیٹھے ہیں سرکار دی حدیث نو منن والے۔ سرکار فرمایا یا تا قبر جنت دے باغاں چوں باغ بن جاندی ہے یا جہنم دے گڑھیاں چوں گڑھا بن جاندی ہے۔ اے دا مطلب یہ ہویا کہ لازمی گل ہے کہ اوتھے جا کے جزا سزا ملنی ہے۔ جڑا بندہ چنگے عمل کرے گا، بابے فرید وانگو، داتا صاحب وانگو، خواجہ اجمیری وانگو، حضور دے صحابہ تے اہل بیت وانگو، جڑا چنگے اعمال کرے گا او دے واسطے قبر جنت دے باغاں چ باغ بن جاندی ہے۔ جڑا بھڑے اعمال کردا ہے، دین دشمنی رکھدا ہے، دین دا مخالف بن کے رہندا ہے، ساری زندگی فسق و فجور دے اندر، گمراہی دے اندر، دلالت دے اندر، کفر دے اندر گزر جاندی، او دی قبر جہنم دے گڑھیاں چ گڑھا بن جاندی۔ اگے میں تھوڑی جی وضاحت کر دینا، ایک گل سمجھ آ جاسی۔ ایک قرآن پاک دی آیت پڑھنا، چنگی زندگی جڑی رب عطا فرماندا ہے، ان دے وچ نال ایک حدیث پاک بیان کراں گا جنہیں تو پتہ ہے لگے گا بھی بھڑی زندگی بھی ہوندی ہے قبر وچ، یعنی کہ برے حال بھی ہوندے نے۔ اگوں ایک دو گلاں اماماں دیاں سنا کے جنہیں تو پوری پکی تسلی تے عقیدہ بن جاسی، کیوں کہ ساڈا قبر حشر تے آخرت دی زندگی دے نظریات جڑو پختہ ہون گے، پکا عقیدہ ہوئے گا، پھر اساں کچھ سنبھلاں گے بھی یار نہیں یہ سارا کچھ جان نہیں دا، آخرت قبر حشر بھی ہے، اوتھے بھی جانا ہے تاکہ زندگی خیال نال گزاریے۔ اج کسے دے ختم وچ اساں بیٹھے ہاں، پتہ نہیں ساڈے ختم وچ کسے بہنا بھی ہے کہ نہیں بہنا۔ محبت نہ بولو ایک بار۔ ادھر ویکھو سونیا، رب العالمین جل مجدول کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ۔
رب پروردگار وحدہ لا شریک فرماوندا ہے من عمل صالحا من ذکر او انثى، فرمایا او لوگ جنہاں نے عمل صالح فرمائے نے، جنہاں نے چنگے عمل کیتے نے، بھاویں عورت بھاویں مرد، من عمل صالحا من ذکر، او لوگ جنہاں عمل صالح فرمائے نے، بھاویں چنگے عمل کیتے نے، جناب بھاویں عورت بھاویں مرد، اعمال صالح کرنے والے نے، وَهُوَ مُؤْمِنٌ، اور ایمان والے نے، ایمان رکھن والے نے، ہووے مرد یا عورت جیڑا مرضی ہووے چنگے اعمال کرن والا، تے نال رب نے فرمایا وَهُوَ مُؤْمِنٌ، ہووے بھی مومن، یعنی یہ مطلب ایک گل سانو یہ سمجھ لگ گئی، اوے کافر جے چنگے کام بھی کرے پھر بھی انہوں رب سونا آخرت چنگی زندگی نہیں دیندا، ایتھے ایمان دی شرط رکھی ہے۔ کافر یعنی کوئی بلائی والا کام بھی کر جاوے نا، گل سمجھو ادھر میرے وال ویکھو، کافر ہوے تے کوئی بلائی والا کام او دے کول ہو بھی جاوے، پہلی گل تے کافر ڈیمو وانگو بھلائی او دے کول توقع ہی نہیں، جویں ڈیمو کولو بھلائی توقع نہیں کر سکدا بندہ، ایویں کافر کولو بھلائی نہیں کر سکدا بندہ سمجھ سکدا، لیکن قدرت انہاں دے کول ہو جاوے کوئی کام، رب اوندا اجر دنیا تے ہی دے دیندا ہے، رب قبر حشر وچ کافر نو سہولت نہیں دیندا۔ اگر کوئی بندہ کہ ابو لہب نو لونڈی آزاد کرن دے اندر کچھ ملدا ہے انگل چوں، تے او ایک خاص رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے ادب دی وجہ نال، اچھی بولیا جی، او تے خاص ہے، شریعت قانون عام اکثریت دے اوتے لاگو ہوندا ہے، او خاص مسئلہ ہے، اچھی بولیا جی ایک بار توجہ نال سمجھو۔ یعنی زندگی ملدی ہے، رب سونا فرماندا ہے عورت ہوے مرد ہوے اعمال صالح کرن ہوے وَهُوَ مُؤْمِنٌ، تے ایمان والا کی ہوئے گا حیاتن طیبہ، ان لوکاں نو میں پاک زندگی عطا کر دیاں گا، کیا ہو جائے پاک زندگی عطا کر دیاں گا۔ اے لوگ اللہ تعالی دے انعام یافتہ لوگ ہوندے نے جنہاں نو رب مرن تو بعد پاک ستھری زندگی عطا کر دیندا ہے۔ اگے ہن آ جاؤ کہ پاک زندگی سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاماں نو رب سونا کیویں عطا فرماندا ہے، بلکہ ایک حدیث پاک جڑی عام مشہور ہے، صرف یاد دہانی کران واسطے توجہ دیوان واسطے دا مفہوم عرض کرنا کہ سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے سفر دے دوران قبرستان چ گزردیاں دو قبراں والےاں نو عذاب ہوندا ویکھیا ہے، آپ دے چہرے تے غم دے آثار محسوس ہوئے، صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کی وجہ ہے، کیوں غم دے آثار چہرے تے جناب دے محسوس ہو رہے نے؟ فرمایا یارو میں ویکھ رہا ہاں آ جڑے دو قبراں والے نے نا انہاں دیاں قبراں دے وچ عذاب ہو رہا ہے، عذاب ہو رہا ہے قبراں دے وچ انہاں نو۔ ایک دوسری حدیث پاک کہ حضرت کرکرہ رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی نے چادر بغیر پوچھے تو رکھ لئیے، قبر دے وچ عذاب ہو رہا ہے، چادر اگ دی بن کے انہوں لپیٹی کھڑوتی ہے، صحابی رسول ہے، حضور دی خدمت کرنا والا ہے، کول رہن والا سرکار دی بارگاہ چ محبوب خدا نے قانون دسیا ہے، قانون دسیا ہے، یہ نہیں کہ دوجا جرم کرے گا سزا پاوے گا، میرے صحابی کو ہو جاسی انہوں سزا کوئی نہیں ملنی، سونے محبوب نے قانون دسیا ہے۔ صحابہ کرام نے ویکھیا کہ حبیب خدا دے چہرے تے غمناک ہون دے آثار نے، افسردگی ہے، عرض کیتی یا رسول اللہ کی خیر جناب دے غلام دی قبر مبارک دے اتے سونے کھڑو کے تے چہرے تے افسردگی پریشانی، آپ نے فرمایا یارو میرے یار نو آ چادر ہے اگ والی چادر لپیٹی کھڑوتی ہے، یا رسول اللہ کیوں؟
فرمایا بغیر پوچھن تو مالے غنیمت وچوں انہیں اپنے یاراں دے حق دے وچوں ایک چادر بغیر پوچھن تو رکھ لئی سی. یا رسول اللہ ساڈا یار قبر دے وچ عذاب وچ مبتلا ہوئے کملی والیا سانو تے سکون نہیں آنا. تے سرکار فرمایا او چادر لے آؤ انہاں دے گھر پئی ہے چادر لے آؤ لیا کے واپس مال غنیمت جمع کرا دیو تے میرا یار جڑا ہے اللہ سونا رحمت فرما چھڈے گا. اے کوئی اج دا پیر تے مولوی نہیں عالم نہیں فاضل نہیں اج دا نہیں مومن مسلمان اے صحابی رسول ہے. تساں آپ اندازہ کر لو ایتھے آپ اندازہ لا لیا جے تانوں آپے پتہ لگ جائے گا بھی یار ایڈی اچھی شان والا لکھاں ولی بابے فرید ورگے ہون وہ صحابی رسول دے برابر نہیں ہو سکدے. اوتھے تے رب دے قانون دا اے حال ہے تے ساڈا کی بنسی بلا. اللہ اکبر و کبیرہ. محبت نال ایک بار ہاتھ چک تے بولو اب تقریر شروع کریے. اتنی گل سمجھ لگی بھی زندگی ضرور ہے زندگی جزا لی ہوے یا سزا لی ہوے. جڑا بندہ قبر دی زندگی دا انکار کردا بھی مر گیا مردود نہ فاتحہ نہ درود بس کوئی کسی قسم دا مسئلہ نہیں تے کوئی کسی قسم دی لوڑ نہیں ایدی تا عقل دا علاج کراونا چاہیے ہے. بے وقوفا جے قبر دی زندگی نہیں تے پھر دنیا تے موجاں نال تا گزارو جویں ہو سکدا ہے. جدو حساب کتاب نہیں عذاب نہیں جزا نہیں سزا نہیں کچھ نہیں قبر وچ تے پھر ایتھے رہ کے کیوں ڈراندے جے سانو بار بار نماز چھڈو گے تے انہیں سپ ہون گے کسے دا حق مارو گے تے ٹھوئے ہون گے فلانا کرو گے تے انج وج زندگی نہیں جدو قبر دی جزا سزا ہی نہیں تے پھر تو سانو ڈراندا کیوں ہے. پتہ لگیا عقل دا علاج ہونا والا ہے. بے وقوفا جے قبر دے وچ سزا ہونی ہے نا تے رب دے بندیاں نو رب سونے نے جزا بھی عطا کرنی ہے انعام بھی عطا فرمانے نے. گناہگاراں واسطے جہنم دا گڑا ہے تے رب دے پاک بندیاں واسطے جنت دا باغ ہے قبر. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ راوی نے حضور صحیح فرمایا جدو مومن بندہ قبرستان وال لے جایا جاندا ہے تو ان دی مٹی ٹھنڈی ہو جاندی ہے تے خوشی ہو کے خوش ہو کے خوشی دے نال اظہار کر دیے مرحبا خوش آمدید مرحبا ست بسم اللہ جی آیا نو مٹی او دی دعا کر دی او دے واسطے. مومن بندہ میرے جا رہا ہے یہ آپ بھی سکون وچ رہے گا تے میں بھی سکون وچ رہاں گی. مٹی آندی مشکات شریف دی حدیث آپ اٹھا کے دیکھو حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ راوی بولو تے ایک بار سبحان اللہ. ادھر ویکھو سونے آگے گل کرنے میرے آقا انعامدار مدنی تاجدار صاحب الحق صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دا کلمہ پڑھن والے اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرن والے او میرے سنی غیور نوجوانوں پتہ لگدا ہے زندگی ضرور ہے عذاب والی ہوے یا جزا والی ہوے او دے دربار وچ جناب جڑا بندہ نیکیاں کر کے چنگے اعمال کر کے او دے دربار وچ مقبول بن جاندا ہے قرابت حاصل کر لیندا ہے او دے واسطے حیات طیبہ پاک زندگی ہے سونی زندگی ہے. ادھر میرے ول غور کرے آجے میرے ہاتھ دے اندر کتاب ہے انہاں نے شرح الصدور حضرت امام جلال الدین سیوطی رحمہ اللہ سرکار دی مشہور و معروف دے کتاب دے حوالے دے نال اس کتاب وچ لکھیا ہے. ادھر ویکھو بڑے مشہور محدث حضرت جبیر رحمہ اللہ سرکار قسم چا کے بیان فرماندے نے قسم کھا کے گل کردے نے آندے نے اساں حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام شیخ الحدیث ثابت اسلم بنانی رحمہ اللہ سرکار نو ویکھیا ہے. آپ سرکار دی قبر مبارک بنائی گئی ہے جدو انتقال کر گئے اے لکھن والا بیان کرن والا بھی محدث ہے جدی گل کیتی جا رہی ہے او شیخ الحدیث ہے او بھی محدث ہے عالم دین ہے رب دا بندہ ہے خوف رکھن والا رب وحدہ لا شریک کو لونڈن والا ہے
50 سال عمر شریف دے وچ 50 سال عمر شریف دے وچ ایک دن وی تہجد دی نماز قضا نہیں کیتی. ہائے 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 ہائے، ایک دن بھی تہجد دی نماز قضا. اے اس بندے دی گل پہ کردے نے جنہ 50 سال عمر دے وچ ایک دن بھی تہجد دی. اندے تو پتہ لگ جائے سی بھی واقعی نیک بندیاں واسطے اللہ تعالی نے جنت قبر بڑی سونی بنائی ہوندی. اچھی بولو ایک بار. آقا نامدار مدنی داجدار صاحب الولاق صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے غلام حضرت شیخ الحدیث ثابت اسلم بنانی رحمہ اللہ سرکار دی قبر مبارک آپ سرکار دی قبر مبارک ہو دی گئی ہے لحد شریف دے اندر. ہے جناب میرے آقا علیہ السلام دے غلام فرماؤندے نے اساں جناب اتاریا ہے، اتار کے اتوں جناب اٹاں لا رہے ہیں کافی دیر ہو گئی، کافی دیر ہو گئی. جناب قبر شریف دے اندر تشریف فرمانے دفناندیاں جناب نماز دا ویلا ہو گیا ہے. اساں ہن جناب گارا لا کے کچیاں اٹاں آپ سرکار دی قبر انور شریف دے اوتے حضرت اسلم بنانی رحمہ اللہ سرکار دی قبر شریف دے اوتے لا رہے ہیں. لاندیاں اٹ کچی سی، اٹ ٹوٹ گئی. ادھروں نماز دا ویلا جدوں اٹ ٹوٹ کے ڈگ پئی، نظر پین لگ پئی آپ دی لحد شریف دے اندر قبر انور شریف دے اندر نظر پین لگ پئی. نظر ماری ویکھیا کی آقا دے غلام حضرت ثابت اسلم بنانی رحمہ اللہ سرکار نے انج منہ قبلہ شریف وال کیتا ہویا ہے. بڑی سونی تے نورانی جا نماز تے اللہ دا بندہ نبی دا غلام نماز پیا پڑھدا ہے. اپنی قبر انور دے اندر نماز ادا کر رہے نے، نماز پڑھ رہے نے قبر شریف دے وچ. ایتھے آپ اندازہ کریا جے پتہ لگدا ہے پکی گل ہے، ضروری بات ہے. زندگی جناب ضرور پاک ہووے یا جناب سزا والی ہووے، اے مرن تو بعد زندگی ضرور ہے. تا حضور دا غلام حضرت ثابت اسلم بنانی رحمہ اللہ سرکار نماز ادا کر رہے نے. قسم چا کہ حضرت جویر محدث رحمہ اللہ سرکار نے شرح صدور شریف دے وچ علامہ جلال سیوطی رحمہ اللہ سرکار نے نقل فرمایا صفحہ نمبر 78 دے اوتے آپ فرماوندے نے انہاں قسم چا کے نقل کیتا ہے، فرمایا اے انہاں نو اساں اکھاں نال ویکھیا ہے نماز دا ویلا دفناندیاں نماز دا ویلا ہو گیا ہے. اٹ ٹوٹ گئی، اٹ ٹوٹی تے ڈگ پئی، جھاتی پئی تے ویکھیا کی ثابت اسلم نماز پیا پڑھ دے. اچھا ایک نکی جی اور گل ادھر پترو ادھر ایک نکی جی اور گل عرض کراں، چلو عقیدہ مضبوط ہو جاسی. ایمانداری نال دسیا جی اے تے نبی دے غلاماں دا حال ہے، خود رسول اللہ دی زندگی دا کی اندازہ کر سکنے. اے تے حضور دے در دے خادماں دا حال ہے تے جڑے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم خود امام الانبیاء بن کے آئے نے، انہاں دی قبر دی زندگی دا کون اندازہ کر سکدا ہے؟ انہاں دے شان مقام دا کون اندازہ کر سکدا ہے؟ پتہ لگدا ہے کوئی اندازہ نہیں کر سکدا. سونیا پتہ لگدا ہے حقیقت اے ہوئی ہے، حقیقت اے ہوئی ہے. زندگی ضرور ہے، ہن ساڈا عقیدہ ایمان مضبوط ہو جانا چاہیدا ہے کہ پاکاں واسطے پاک زندگی ہے، گناہ گاراں واسطے عذاب والی زندگی ہے. اچھی بولو. اگلی حقائق سنانا، اچھی بولیا جی. امام یافع رحمہ اللہ سرکار آپ فرماؤندے نے
ایک عالم برزخ دے حال نو بیان کردیاں آپ فرماؤندے نے ایک اللہ دے بندے نو قبر دے اندر دفنا دیتا، دفنا کے کچیاں اٹاں لا رہے ہیں، لاندیاں لاندیاں نال دی قبر دی اٹ ڈگ پئی، یعنی میں ادھر قبر بنائی جا رہی نہ ادھر نال قبر دے اوتے بندے دا پیر آ جاندا، ادھر قبر ہوے ادھر قبر، بعض دفعہ بیلی پیر اوتے قبراں دے پیر لے کے چڑھنا تے نہیں ہوندا، یاد رکھیا کرو، سرگٹاں لا کے جتیاں پا کے قبر، بلکہ ادھر سنو قبرستان دے وچ جتی پا کے بزرگ نہیں لنگدے سن بھی ماتا کسی رب دے پیارے دی قبر ہوے تے اوتے میرا پیر آ جائے۔ ہاں جی اساں تے جان جان کے جتیاں لے کے اوتے قبراں دے بیٹھ جانے، جنازے نال جاندے جے کچھ خیال کریا کرو، اوتے بیٹھ جانا قبر دے جتی لے کے یا اونج بیٹھ جانا ٹوں لا لینی نا، ٹیک لاون نال وی قبر والے نو تکلیف ہوندی ہے اور اودے تے ناراضگی کردا ہے۔ ہاں جی خیال کریا کرو۔ اچھا نال دی قبر دی کچی ایتھے گیا جو تشریف لائے ہو آجو، قبر دی کچی اٹ دے اوتے پیر آیا نال دی قبر تے، فرمایا اساں دفنا رہے ہاں، دفنا دیاں نال دی قبر دی کچیاں اٹاں سن، اگے پیر آ گیا تے اٹ ٹوٹ گئی، اٹ ٹوٹ کے تے ڈگ پئی، وچ جھاتی پین لگ پئی۔ حضور دا غلام فرماؤندا ہے جاتی پئی نہ تے ویکھیا بے سفید ریش والا بابا ہے، نورانی چہرہ ہے، انج کر کے تشہد دی شکل وچ بیٹھا ہے، اگے سونے دے نال لکھیا ہویا اللہ دے پاک قرآن دا اگے نسخہ پیا ہے تے سنہری حرف نے سونے نال لکھیا ہویا قرآن پاک پیا ہے تے بابا بڑے ذوق دے نال قرآن پاک دی تلاوت پیا کردا ہے۔ یہ فرماندے نے جس وقت اسا جھاتی ماری تے ویکھیا اساں خوف زدہ ہو گئے، ڈر گئے، پیچھے ہٹے نہ تو بزرگ بولیا تے آندا ہے پتر اے دس مینوں کیا قیامت برپا ہو گئی ہے، قیامت آ گئی ہے بھی سانو اٹھن دا حکم ہو رہا ہے؟ اگو میں عرض کیتی بابا جی نہیں قیامت اجے نہیں آئی، تے فرمایا چنگا پھر رب تیرے تے رحم کرے، اور رب تیرے تے رحم کرے پھر ایویں کر بھی اٹ چوکے تے میری اٹ لا دے ایویں جویں لگی ہوئی سی۔ صحیح جویں گلاں کریندیاں نے بابا اوویں میرے نال گلاں پیا کرے تے قرآن پاک دے سونے دے نال لکھیا قرآن پاک ہے، او دی قبر وچ روشنی روشنی ہے، چانن ہی چانن ہے، سفید ریش بابے دی بڑی سونی داڑھی شریف ہے، نورانی چہرہ ہے تے قرآن پاک دی تلاوت پیا کردا تے مینوں آندا قیامت آ گئی، میں کہ نہیں حضور قیامت نہیں آئی، تے مینوں فرماندے نے چنگا رب تیرے تے رحم کرے، آ جڑی اٹ ڈگی ہے نا ایویں لا دے، آ تاکی بند کر دے۔ اچھی بولیا جی ایک بار سبحان اللہ۔ اس وجہ نال بھائی سجنا ادھر میرے ول توجہ کرے اجے حضور پر نور شافی منشور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دا کلمہ پڑھن والے اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرن والے او سنی غیور نوجوانوں پتہ لگدا ہے قبر دی زندگی ضرور ہے، عذاب والی ہووے یا جزا والی ہووے لازمی گل ہے قبر دی زندگی ضرور ہے۔ ہن میں آکھاں گا نوجواناں رب نے موقع عطا فرمایا ہے، زندگی دے اندر موقع عطا فرمایا ہے، چار دہاڑ دی زندگی، چنگے لفظاں نال رہو، چنگے الفاظ نال بول، چنگی زندگی گزار، ایک دوسرے دے نال مسلماناں وانگو رہو، ایک دوسرے دے نال جویں انسان رہندے نے انساناں وانگو رہو، اس دھرتی تے رہندے ہاں نہ اپنا نقصان کر، خدا رسول دی دشمنی لے کے آخرت دا، نہ نبی کریم دی امت دا نقصان کر۔ ادھر ویکھو سجنا پتہ لگدا صحابہ کرام دیاں گلاں سنائیاں نے، حضور دے علماء دیاں گلاں سنائیاں نے، زندگی ضرور ہے چنگی ہووے یا مندی ہووے قبر والی زندگی ضرور ہے۔ تاں کر کے سیدنا امام غزالی رضی اللہ تعالی عنہ سرکار کینی سعادت سنہری عبادت دے اندر فرماندے نے، فرمایا پہلے
بزرگ لوگ جننے بھی گزر گئے نے خاتمہ بالخیر دیاں دعاواں منگدے گئے نے، خاتمہ بالخیر دیاں دعاواں منگدے گئے نے، ہمیشہ دعا کردے سن یا پروردگارا ساڈا خاتمہ چنگا فرماویں۔ کی مطلب ہے جاندی واری ساڈی زبان تے کلمہ ہووے تے دیدار مصطفیٰ کردے ہوئے دنیا تو جائیے۔ یا اللہ سونیا جدوں ساڈی روح پرواز کر رہی ہووے دنیا تو پردہ کرن دا ویلا آوے ساڈی زبان تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ نمازاں پڑھن والے تہجداں پڑھن والے قرآن پاک تے چلن والے دین اسلام نو سمجھن والے حرام حلال دی پہچان کرن والے وجھلیا ہر ویلے روندے رہندے سن ڈردے رہندے سن پروردگارا کوئی پتہ نہیں کیڑے حالت مرنا ہے کتھے مر جانا ہے۔ اج اساں اپنی جوانی تے مان کیتا، اج اساں اپنے گرم خون تے مان کیتا، اج اساں پتہ نہیں کی سمجھ کے آکھے مولوی صاحب ہے جہان میٹھا تے اگلا کہیں ڈٹھا ہے، اے زندگی گزارو عیاشی بدماشی دے نال لگا ویکھی جائے گی، چٹے وال آن گے توبہ پھر کراں گا، کمر ٹیڑھی ہوے گی توبہ پھر کراں گا، اودی بارگاہ چودوں جھکاں گا، اے جدوں جناب میرے گوڈے گٹے کم چھڈ جان گے نا سجنا چار دہاڑ دی زندگی اگلے دن ادھر ویکھو سونیا آ پرسوں دی گل درویش دی جناب مشیرہ اور اودے نال رشتہ دار بچہ نکا جاؤ انج سفر کردیاں دی پال پور تو بصیر پور ول ادھر ویکھو سونیا راہ دے اندر گڈی وجی ہے مشیرہ بھی موقع تے سکوٹر چلان والا بھی موقع تے نال نکا جا بال او بھی موقع تے لتاں ٹوٹ گئیاں باواں ٹوٹ گئیاں او جڑے ہنسی خوشید بنان واسطے آ جا رہے سن کنیاں دیاں لاشاں دیاں خبراں پہنچیاں تے لاشاں گھر پہنچیاں نے۔ اج میں نکا جا بچہ انہاں دا ویکھیا اج دا بازو ٹٹیا ہویا ہے جڑا بول نہیں سکدا جڑا چنگی طرح صورت نہیں سنبھلی ہوئی آ بازو ٹٹیا ہویا ہے پلستر ہویا ہے گرمی دے موسم دے اندر ہونی انہاں دی فاتحہ خانی کر کے آ رہے ہیں ادھر ویکھو سونیا اللہ دی عزت دی قسم میں ویکھیا دل بھر آیا تے آنسو دل دے وگن لگ پے۔ عجیب گل ہے عجیب گل ہے ملک الموت کیوں نہیں ویکھدا اے دے بال نکے نے اے دے وال کالے نے اے دی کمر ٹیڑھی اے دے رشتہ داراں دا کی بنے گا اے دے بچیاں نو کون پیان والا اے انہاں نو کون کھلان والا اے انہاں نو کون کما کے کھوائے گا ملک الموت ویکھدا نہیں۔ پھر خیال آیا مولوی تیرے نظریات چھوٹے نے تو نہیں سمجھدا الا کل شیء قدیر او الا کل شیء قدیر ذات ویکھ رہی ہے سمیع بصیر ذات ویکھ رہی ہے او جاندا ہے کہ ماں فوت ہو گئی ہے ننے منے بچے شیر خار دودھ پین والے نو او جڑا اپنی ماں دی گودی دے اندر کھیڑدا جا رہا ہے اے دے کولوں ہر شے جدا ہو گئی باں ٹوٹ گئی ہے او جاندا ہے ویکھدا ہے سمیع بصیر اینو میں کیویں پروان چڑھانا ہے دی خوراک دا اہتمام دے دودھ پانی دا انتظام میں کیویں کرنا ہے کس طرح اینو چاڑنا ہے جھلیا نانا کدی خیال نہ کری کہ میں بڑھا ہواں گا تے پھر میں جرماں تو توبہ کراں گا میرے وال چٹے ہون گے کمر ٹیڑھی ہوے گی قبر دیاں تیاریاں چ پھر لگاں گا نہ جھلا اے باطل خیال مومن تے ہوئی آخدا ہے جی میں جیوندے کی جاننی
جڑا بندہ قبر دے حالات نو جاندا سی جڑا واقف سی جنوں رب نے دل والی اکھ دتی سی اس دنیا کائنات دے اندر بیٹھ کے قبر دا جہان ویکھ رہا سی انہاں ادھر نظر کیتی تے آندیا وا جھلیا تو کی جانے تو دنیا دی رنگینی دے اندر پھسیا تینوں پتہ نہیں قبر دی زندگی دا قبر دے جہان دا تو نہیں جاننا جی میں جیوندے کی جان او یارا رمویاں دی تے او جانے جو مردہ قبراں دے وچی او یارا اننا پانی وانی اوئے اے قبراں دے وچی یارا اننا پانی اوتھے خرچ لڑیندائی ہر دا ایک بھی چھوڑا ہو یارا ماں پیو بھائیاں دوجا عذاب قبر دا میں قربان میں قربان ہو نا تو باہو جڑا وچ حیاتی مردا پاک بہاول توجہ نال سارے بلی ایک بار بولے سبحان پتہ لگتا ہے بس سجنا خیال انہوں ہی آئے گا جڑا بندہ دل دی اکھ رکھن والا ہے وہی جاندا ہے قبراں دی زندگی کڈی اوکھی ہے جڑے بندے دے دل دی اکھاں دے اوتے دنیا دا مال چھڑیا تے گند چھڑیا ہے اے بیچارہ نہیں ویکھ سکدا ہر ولی ہر غوث ہر قطب ہر رب دا پیارا اللہ دا فقیر اس جہان تو ڈردا ہی گیا ہے کوئی بھی تینوں ایویں دا دلیر نہیں ملنا جڑا رب دے دربار دے اگے آکڑ جاوے تے آکھے میں کلمہ جو پڑھیا تے مسلمان بھی میں پکا جنتی ہاں رب وحدہ لا شریک جل مجدول کریم دی باقی شریعت دا خیال کرن دی مینوں لوڑ کوئی نہیں اے اج ہی دل کالے ہوئے نے اج ہی نہ ہو ست لعنت پئی اے سجنا ہر اللہ دا بندہ ڈردا گیا ہے خوف زدائی گیا ہے دلیری کرن والا مولا دے دربار دے اندر کوئی بھی نہیں آیا تو تے ولیاں دی گل کرنا ہے نبی رب دے پیارے نبی
امت نو سبق دین دی خاطر اے آخرت دے جہان دیاں گلاں کر کر کے غاراں دے اندر جا کے رونا. آپ سرکار نے ساری ساری رات کھلو جانا. آپ دے قدم مبارک سج جایا کردے سن. اما عائشہ صدیقہ فرماندیاں نے فرمایا ایک دن میں ہاتھ جوڑ لے عرض کیتی لجپالا اے ساری ساری رات کھلون دی کیڑی لوڑ ہے؟ تساں رب دے حبیب جے رب دے پیارے جے کملی والیا جناب دے پیر سج جاندے نے جناب دے پیراں چ ورم پے جاندے نے. ساری رات کھلو کے مولا دی عبادت کرن دی کیڑی لوڑ ہے؟ میرے نبی سائیں فرماوندے سن عائشہ تو نہیں چاہندی میں رب دا شکر گزار بندہ بن جاواں؟ کیا تو نہیں چاہندی میں رب دا شکر گزار بندہ بن جاواں؟ میں رب دا شکر گزار بندہ بن جاواں. اوے پتہ لگدا ہے رسول نے اپنی امت نو سبق دتا ہے. کلمہ پڑھ کے نہ آکڑیا جے دو چار مسئلے آ جاون تے نہ آکڑیا جے. اے دھرتی تے رہندیاں دین پاک دیاں چند گلاں آ جاون نمازاں پڑھ کے نہ آکڑیا جے. او ذات بڑی بے نیاز ہے چاہے تے 50,000 سال دے آبادی جناب عبادت نو پیچھا کر کے چک جہنم دا بالن بنا دے وے. چاہے تے ایک غلط ایک نیکی تو مہربانی فرما کے جنت عطا کر دے. ایویں تے صحابہ نہیں روندے گئے. ایویں تے عمر پاک ورگیاں نہیں فرمایا جے حشر والے دن رب سونا فرماوے اوے سارے جنت جان گے ایک بندہ دوزخ بھیجاں گا. آپ فرماندے نے رب سونے دا ڈر خوف نہ وے میں ڈرنا واں بے نیاز ذات کدھر میں نہ ہوواں جڑا ایک دوزخ کھچ جانا ہے. فاروق اعظم حضرت فاروق اعظم جنہاں نو شیطان ویکھے تے راہ ہی بدل جاوے. حضرت سیدنا فاروق اعظم جنہاں نو سونے نبی دنیا تے رہندیاں فرمایا ہوئے جنے جنتی ویکھنا میرے عمر نو ویکھ لو. او بیاندے نے کہ قیامت والے دن رب اعلان کرے نا بھی سارے جنت جاتے نے ایک دو دل سٹاں گا. آخر رب دا ڈر اینا رکھنا بھی کدھر عمر ہی نہ ہوئے. اوئے اوئے ہائے انج کر کے داڑھی شریف پھڑ لینی آخنا خطاب دیا پترا او خطاب دیا پترا تینو نیندر تے اوندی اے آ جڑا ادھی دنیا دا مالک تینو رب نے بنائے دا حساب نہیں دینا مولا دے دربار وچ. اوئے ہوئے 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 ساری رات چکر کٹدیاں بازاراں دے گلیاں دے گزر جانے مت مولا دے دربار چ پکڑ ہوئے. اچھی بولیا جی. حضرت صالح مری رحمہ اللہ سرکار نے آپ فرماؤندے نے میں گیا راہ جاندیاں قبرستان وچ گزریاں کستا حالت قبراں پھٹیاں ڈگیاں مٹی دے نال مٹی بنیاں قبراں ویکھیاں جڑیاں بالکل مٹی دے نال مٹی بن چکیاں نے. میں کولوں نہیں گزریا میں آواز ماری او قبراں والےو تھوڑا وجود مٹ کے مٹی دے نال رل گیا. ہڈیاں بھی گل گئیاں نے مٹی دے نال مٹی بن گئیاں نے. کیویں کر ہن تسی اٹھو گے کیویں زندہ ہوو گے کیویں حساب کتاب تے کیویں اتاں جاگو گے. آپ فرماندے نے میں انہاں مٹی والےاں نال جڑے مٹی دے نال مٹی بن چکے نے انہاں دے نال میں کلام کر رہا گل کر رہا ہاں. ایک شکستہ قبر چوں آواز آئی او قبر جڑی مٹی دے نال مٹی بن چکی ہے قبر دا نشان تک بھی باقی نہیں رہا. انج چٹیاں میدان ہر شے ختم ہو گئی او دے وچوں آواز آئی او سالیا گل سن میری کیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا
رب وحدہ لا شریک جل مجدہ کریم فرماوندا ہے خدا دی قدرت دیاں نشانیاں خدا دی قدرت دیاں نشانیاں نے اوے زمین آسمان اللہ وحدہ لا شریک دیاں نشانیاں نے رب چاہے ختم کر دے چاہے قائم کرے رب وحدہ لا شریک حکم فرماوے گا آواز دے گا تے اللہ وحدہ لا شریک دے پکارن دے اتے اچانک زمین نو چیر دے ہوئے لوگ اللہ دے دربار چا جان گے کیا تو اللہ دا قرآن نہیں جاننا اکھے میں سوال کیتا ہے او قبر چو آواز آئیے جدا نشان بھی باقی کوئی نہیں پتہ لگدا او کوٹ شیر خان دے رہن والے او دور دراز تو آن والے او پتہ لگدا ہے قبر دا اتوں نشان مٹ بھی جاوے وچلے نشان باقی رہندے اتوں ڈھیری مک بھی جاوے نا کوئی شے نظر نہ آوے جزا سزا مڑ بھی باقی رہندی ہے قبر والی دریا چ ڈوب جاوے سمندر چ سٹ دیو اگ نال ساڑ دیو ادھر سنو ہندوؤں کافراں مشرکاں دا عقیدہ ہے کہ اساں اگ نال ساڑ دینے اب تساں ویندے ہو ٹی ویاں وچ جدوں مر جاندا ہے انہاں دا بندہ ہندوؤں دا کافراں دا سکھاں دا مر جاندا کھتریاں دا جدوں اونوں ساڑ دیندے ساڑ کے مڑ کی کر دین او دی راکھ کتاباں وچ بھی لکھیا ہے او دی سوا بنا دین بنا کے مڑے میں نہیں رہن دیندے او آندے نے نو پکڑو پکڑ کے تینوں روڑ دیو دریا وچ نہر وچ روڑ دیو پہلے ساڑیا سوا بنا لئی مڑ سوا بھی ہڈیاں دی اکٹھی نہیں رہن دینی اونوں جا کے روڑ دینا ذرہ ذرہ ہو جاوے روڑ جاوے اڈ جاوے ہر شے کی کہ رب ہن زندہ کیویں کرتی اللہ اکبر و کبیرہ ہن رب کیویں پیدا کرتی اینو ایدی سزا جزا حساب کتاب کیویں لئی اصا پہلے ساڑ دیتا سوا بنا لئی اور سوا بنا کے روڑیا چاہ کوئی ذرہ ہے کدھر گیا کوئی کدھر گیا کوئی کدھر گیا ذرہ ذرہ ہو گیا ہوں رب دے کول حساب کیویں لئی سی رب آندا ہے الا کل شیء قدیر میں ہر شے تے قادر ہاں بدھو تھانوں اینی عقل ہی نہیں تسی انہاں دیاں گلاں کر دے جے تساں اے کدی سوچیا رب ایک گندا کترا ہوندا پیشاب تو انہوں ایڈا سونا انسان بنا دیندا ہے 5-7 فٹ دا اوے میں گل ہے کہ نہیں رب دی قدرت تے کاملا نہیں ایک قطرے پانی تو رب سونا 5-7 فٹ دا انسان بنا دیندا ہے تو ایک ذرے تو پیدا نہیں کر سکدا تینوں تیرا بدھوا اپنا عقل دا علاج کرا ہر شے تے قادر ہی مالک کے بادشاہ سناوا وارث آپ پچھلے محلے والے بھائی جان ایک بار بولیا جی سبحان اللہ عارفاں دا تاجدار ساڈا پیر سید بابا بولیا گل کردیاں فرماوندے نے بھوے قہر خدا دا کوڑے نے جنہاں دا عقیدہ ہی جھوٹا ہے جڑے ہیں نہیں لانتی جھوٹے انہاں دے قہر خدا دا پیر وارث شاہ پاندا پوے ظالم رب دی قدرت دا انکار پہ کردے جے کوڑی دے پتر اونچی بولیا جے ایک بار آپ گل کردے ہیں فرماوندے نے پوے قہر خدا دا جھوٹیاں تے رب دیے کاتبین قاضی
یا علی توجہ نال بولو ایک بار پوے کار خدا دا جھوٹیاں تے لعنت رب دی آدبین قاضی میں بول اولڑے بول نہیں شالا رد ہوئے مشرکین قاضی جنہ شک کیتا جنہ شک کیتا گمراہ ہو گئے پڑھ کے ویکھ لے ولدالین قاضی ایک وار جران جھنا دید دیویں آکھاں مکھ تھی لکھامین قاضی یا رسول اللہ حاول شیر کلندر محبت ہے سارے بیلیاں دی 4:30 بجے تک جناب نال خطاب کرانگا 10-15 منٹ رہ گئے محبت نہ بولو ایک بار اے تھلے والے جڑے سارے دوست بیٹھے نے ایک بار ہاتھ چک تے بولیا جی سارے جنے اللہ سونا سلامت رکھے ناراض تے نہیں کوئی ویلی وچ ہو سکدا کوئی کام کار والا ہوئے آکھو تے مکا دئیے ہاں جی محبت نہ بولو سبحان اللہ بیلی مینوں آندے نا کہ اگے اساں تیری مننے اج تو ساڈی من میں کہ ٹھیک ہے جی اج میں تہاڈی من لینا اگے کہ تو آدھی مرضی نال تقریر کرنا ہے ساڈی میں آکھا جی ٹھیک ہے 7 بسم اللہ اساں غلام اچھی بولیا جی ایک بار گج وج کے ادھر ویکھو سونے ادھر میرے ول توجہ کریا جی آقا انعامدار مدنی تاجدار صاحب الولاق صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دا کلمہ پڑھن والے ہو اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرن والے ہو سنی یور نوجوانوں پتہ لگدا ہے حضرت انسان نے ایک دن اس دھرتی نو چھڈ کے جانا ہی ہے بھاویں سمندر دے اندر جناب لوہڑ دتا جاوے اگ دے اندر جلا دتا جاوے اس رب دے نظام دا کوئی بندہ انکار نہیں کر سکدا والا کل شین قدیر سمیم بصیر اے جلا کے پانی دے اندر روڑ بھی دیون تے تاویں رب وحدہ لا شریک جل مجدول کریم نے اکٹھا فرما دینا ہے سزا جزا بالکل ضروری ہے لازمی گل ہے ادھر ویکھو سونیا میرے آقا انعامدار مدنی تاجدار صاحب الولاق صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ نے صحابہ کرام نو فرمایا میرے یارو تساں رب وحدہ لا شریک جل مجدول کریم دی پاک بارگاہ اقدس دے اندر کنا کوئی اطمینان یعنی کنا بھروسہ رکھ دے جے کہ رب دی بارگاہ چ قضا کدوں آئے گی عرض کیتی سونیا جدوں سویر ہوندی اساں خیال کرنے اج آخری دہاڑے شام ہونی ہونی شام نہیں ہونی لجپال جدوں شام ہو جاندی ہے آخنے آخری رات سویر نہیں ہونی قبر آ جائے گی لجپالا اساں تے یہ خیال کرنے میرے آقا انعامدار نے فرمایا یارو اے بڑیاں لمیاں امیداں نے بڑیاں لمیاں امیداں نے جڑا دن دا تسی کر لیندے ہو کہ ایک دن آیا تے رات نہیں آوے گی رات آئی اگوں سویر نہیں آوے گی یا رسول اللہ فدا کا امی وابی او سونیا تساں کی جناب رکھ دے ہو میرے آقا انعامدار نے فرمایا ادھر سمجھان دی خاطر سانو سبق
دینا واسطے مولوی ہیں، پیر ہیں، عالم ہیں، مسلمان ہیں، کلمہ پڑھن والا ہے، نمازی ہیں، حاجی ہیں، داڑھی والا ہے، جڑا بھی جناب مرتبہ مقام رکھنا ہے ادھر ویکھ ہوئے سونیا میرے نبی نے سبق دیتا ہے میری امت یاد رکھیا جے۔ آقا انعامدار مدنی تاجدار نے فرمایا یارو بڑیاں لمیاں امیداں نے لجپالا جناب کی رکھ دے نے فرمایا میں جدوں اذان ہوندی ہے نماز دا ویلا ہو جاندا ہے آپ فرمایا میں آخری نماز سمجھنا وا کہ آ جڑی ظہر دی نماز ہے اے آخری اثر تک نہیں پہنچیا جانا، اثر دی اذان ہوندی ہے میں سمجھنا آخری نماز ہے، مغرب تک نہیں پہنچیا جانا، مغرب دی نماز ہوندی ہے عشاء تک نہیں پہنچیا جانا۔ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے تے جناب دا حال ہے تے اساں تا پھر غلام نوکراں، سانو تے سمجھنا چاہیدا اے جڑا سا آ گیا ہے دوبارہ پتہ نہیں آنا ہے کہ نہیں آنا یعنی تسا تو اچیاں شان والے نا اچھی بولے جے کوراں اے تیرے تے میرے محبوب نے سبق عطا فرمایا، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے سبق دیتا ہی تا کر کے حضور دا یار فرماوندا ہے سفر کردیاں نال ہی آبادی تے پانی موجود ہے، حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے جناب تیمم فرما لیا ہے، آپ نے جلدی دے نال تیمم فرمایا ہے، عرض کیتی لجپالا نال تے پانی پہنچ جانا ہے کملی والیا ایتھے تیمم کرن دی کیڑی لوڑ ہے؟ سونے نبی فرمایا یارو تواڈے وچوں کیڑا میرا یار ہے جڑا پکی تسلی یعنی گارنٹی دے سکدا ہے کہ آپاں پانی تک پہنچ جاواں گے؟ اکبر و کبیرہ، اللہ اکبر و کبیرہ، اللہ اکبر و کبیرہ۔ پتہ نہیں کیڑیاں کیڑیاں امیداں لے کے گناہ کر رہے ہیں کہ اجے یار کیڑا ویلا آیا ہے، اجے یار کیڑا ویلا اجے مینوں راہ چ حافظ صاحب آیا فاتحہ خانی کر کے نہیں حافظ صاحب گل پہ سنا دین ایک بابے دا اکو پتر تے اوندا وی پتر بابے دا اکو پتر تے چنگا بھلا پیسے روپیے والا اکو پتر کرو والے دن اکو پتر تے اوندا پتر نال دوویں پیو پتر آ رہے سکوٹر تے گڈی وجی دوویں موقع تے مار گئے گیلانی چوک بصیر کو۔ ہوں دس نہ ذرا تو خیال کر کدھر گیا؟ اگر میرے جنگا کوئی ہے جڑا امید لا کے بیٹھا بڑی لمبی امید لے کے بیٹھا ہے کہ جی بڑا کچھ 85 کو سال تا میری عمر ہو سی چلو 60-70 تا ہو سی اجے تو 35 سال ہوئی ہے کوئی رولا نہیں آجا کم دب کے رکھو اے جھلیا تین پتہ ہی ایتھوں اٹھنا ہے گھر جانا ہے بٹن نپدیاں بتی پھڑ لیں آ ویکھو ادھر ویکھو آ محمد نگر قاری صاحب قبلہ دے پنڈ دی گل ہے نوجوان منڈا نوجوان ساڈے نال آتا رل کے کھیڈدے رہے نوجوان منڈا بھائی فوت ہو گیا او دی وجہ نال ذہن تے پریشانی بن گئی جوان بھرا مر گیا کینسر نال ذہن تے بوجھ پیا جوان ایڈے ایڈے دے بال ایک رڑدا ہے ایک ٹردا ہے نکے نکے بال ہو جائے او چڑھیا کھمبے دے اوتے جا کے 11,000 وولٹ آخری اتلیاں تاراں نو جا کے دوویں ہاتھ پا اللہ ذہن تے بوجھ پی گیا بھرا دے مرن 2 گھنٹے لٹکیا رہا ہے پورا پنڈ ماں پیو اندازہ تو آپ کر آپ اندازہ کر ہاتھ تو چھٹ گئے انہیں سارا خون بجلی نے چوس لیا چوس کے جدو چھڈیا انہیں وہ میں منہ بھرنے اڈ گیا تو لتاں اتنے پھسیاں رہ گئی لتاں بھرنے لاش لٹکی رہی بجلی والے نو سدیا انہاں موقع ویکھیا لاش پتر دی لٹکی ہوئی ہے ماپے ویکھ رہے ہیں اللہ اکبر و کبیرہ اللہ اکبر و کبیرہ آئے ماپے ویکھیا ہے سارا پنڈ ویکھ رہا ہے واپڑا لے آئے انہاں کہ پچھوں جا کے جمپر کٹاں گے وہ 2 گھنٹے لگ گئے پیچھے جاندیاں لاش لٹکی پتر جوان ہٹا کٹا میرا لٹکیا آیا ماپے رو رہے ہیں تھلے کو تے ڈردا نہیں پہ چڑھدا ماتا بجلی لگ جائے جڑے چڑھدے نے انہاں ٹھلی کھڑے نے پھڑی کھڑے نے
کیڑی زندگی تے مان پہ کرنا ہے؟ بٹن چھڑدیاں مک جاوے، سکوٹر جاندیاں مک جاوے، رہی گل تینوں اولاد دا مان ہے، سجنا متراں تے بیلیاں دا مان ہے، او جڑے اج تھاپی مار کے کہندے نہ تھا تیرے نال انہاں دا مان ہے۔ او جھلیا اس دھرتی دے اوتے نہ اولاد نہ بیلی نہ سجن نہ بھرا نہ برادری کوئی کام نہیں آوندا ای۔ او مرن تو بعد کئیاں تے بکاں تے لپاں دے نال مٹی پا کے آ جاندے آندے ساڈے کوئی ٹائم نہیں، اساں کاروباریاں، اے کوئی کام نہیں آوندا، جے قبر وچ کام آندا ای تے زہرا دا بابا سنیل دا نانا انہاں نو اپنا وارث تے مگروں پیچھوں کنڈ بھرن والا بنا کے جانا، انہاں دی خاطر حرام حلال غریباں تے اپنے پرایاں تے اپنے ماپیاں نال دشمنی کر کے۔ اج سویر عمران صاحب کول میری تقریر میں گل کیتی، میں کہ گل سنائے فریدی صاحب دے چلو والدین دا ختم ہے، میں نکی جی گل کر دینا، علماء بیٹھے ہوئے نے ادھر گل میں گل سنوائے جب بال ہوندا ہے بچپنے دے اندر اکھاں نال ویندے پے جے وچے پیشاب کردا ہے، کدے ماں نے چاٹ ماری ہوئے منجی چکے گی، انہوں چکے گی، انہوں دھوے گی، کپڑے دھوے گی، منجی دھوے گی، لیکن غصہ نہیں کردی۔ کیوں؟ کی وجہ ہے کہ بال جو ہے انہوں سمجھ نہیں، نرم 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 چت چت کے اپنے منہ نال او دے منہ چ پاوے گی۔ کدے انہیں غصہ کیتا ہے الٹی کر دیندا ہے، سارے نک وٹا لیندے گھر والے، ننانا بھرجائیاں نک وٹا لیندے، اب الٹی چکیتی سارے نفرت کردے برادری والے۔ لیکن کدے ماں نے پتر نو سٹ دیتا ہوئے بھی پتر پراں ہو جا تیرے کول بو پیاندی، دپے پیائے چھاویں پیائے، ماں نے پورا دھیان کرنا میرے پتر نو چھان آ جاوے، سردی دا موسم ہے چٹکا لگن دے، میرے پتر نو دھوپ نہ لگ جاوے، گرمی دا موسم ہے چھاویں پان دیو۔ کدے ماں نے بھی تینوں آکھیا گل توجہ نال سنو، بے عین ہی بالکل جویں بچپن وچ تو سے نا ایویں بڑھاپے چ تیرے ماں پیو ہو جاندے، بالکل بالکل سیم اوویں اسی طرح جویں بچپن وچ تو سے بڑھاپے چ تیرے ماں پیو اوویں ہو جاندے نے۔ بال ضد کردا ہے، اور بال ضد کردا کہ نہیں کردا؟ تے بڈھڑے بھی مائیاں بھی ضد کر لیندیاں نے، ایویں گل ہے کہ نہیں؟ عقل جو پھر او ضعیف ہو جاندی ہے، کمزور ہو جاندی ہے۔ اینا ضعیف العمر منجی تے باپ پیا ہے، وچ پیشاب پخانہ نکل جاندا تے تیرا بھی ہائے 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 تیرا بھی نکل جاندا سی۔ بڈھڑا ہو گیا، دند ڈگ پین، دند کوئی نہیں، کدے وقت سی تیرے بھی دند کوئی نہیں سن، ہائے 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 ویلا سی تیرے بھی دند کوئی نہیں سن، لیکن تیرے ماپیاں تینوں بھوکا ایک ٹٹی منجی وڈی تے نہ سٹیا، اپنے ہاتھ نال چت چت کے نپ نپ کے نرم نرم چیزاں بنا کے تیرے منہ چ پائیاں، کیوں میرے پتر دے دند کوئی نہیں کدھر میدا خراب نہ ہو جائے۔ تو منجی خراب کیتی، ماں پیو دے کپڑے پلیت کر چھڈے، سٹیا نہ ہونا، چپیٹ نہ ماری، بیوی دے مگر لگ کے تے ماں پیو نو جھگڑن والیا تے گالا کڈن والیا کہ تو ساڈا بستر خراب کر دیتا ہے، تو منجی دے اوتے پیشاب کر چھڈیا ہے، فرش دے اوتے تیری الٹی آ گئی ہے۔ بے وقوفا کدی خیال کیتا ہی نہ تیرے ماں نے نفرت کیتی نہ تیرے باپ نے نفرت کیتی، تیری الٹی دھوتی پیشاب دھوتا آلہ لباس پا کے لوکاں دے سامنے مان دے نال ماں نے فخر نال آکھیا رنگ تے بھاویں میرے پتر دا کالا ہے لیکن میرا پتر بڑا سونا لگدا ہے مینوں، عذاب بھاویں دے ڈنگے چبے ہیں
بھاویں دیا لتاں کمزور ہیں کچھ نہیں کرن جوگا ماں فخر نال کہندی رہی برادری دے اندر نفرت کرن والے نفرت کر کے کہندے رہے کہ تیرے پتر دے کولوں سانو دودھ دی بو آندی ہے پسینے دی بو آندی ہے لیکن ماں نہ سٹیا تیرے باپ تیرے تو نفرت نہ کیتی اج انہاں نو روڑی دا گند سمجھ کے گھر دا گند سمجھ کے سٹور خانے دے اندر رکھن والے کدی خیال کیتا یہ کدی تیرے تے بھی بیلا سی لیکن ماں تو من کے درباراں تے نفل پڑھ کے تسبیح و تحلیل کر کے تیرے واسطے دعاواں کردی رہی اوے ماپیاں نو پھٹے پرانے اپنے کپڑے پہنان والیا تیری ماں نے تینوں کدے کسے تیرے چاچے دے منڈے دا لباس نہ پہن دیتا شریکاں دے کپڑے تیرے بدن تے نہ دتے اج تیری ماں بوئے بوئے جا کے منگدی تے پلدی پھردی ہے تیرا باپ جا کے لوکاں دے اترے کپڑے پاندا پھردا ہے تو فخر نال کہنا ہے کہ میں جوان ہو گیا نہ جھلا کہ بے وقوفی حماقت جہالت ہے تیرا حق بن گئی جی میں بچپن چ ماپیا لاڑ تے ناز تے نخرے نال پالیا ہے سارا جگ پیچھے ہو جاوے نفرت کرے سارا جگ تیرے ماپیا تو تیرا حق بندا ہے اماں تیرا دند کوئی نہیں تینوں روٹی سخت پچدی نہیں تینوں میں روگنی روٹی لیا کے دیواں بھاویں مینوں رات والی کھانی پے جائے کدے خیال نہ آیا واہ سیدہ تیرے تو صدقے جاواں بولو تے صحیح سبحان اللہ ایک بار سارے جنے ہاتھ چک تے بولیا جی عارفاں دا تاجدار ساڈا پیر وارث شاہ بولیا اے کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی رب بے وارث کر مار رائی وارث نہ کر مان تو وارثاں دا رب بے وارث کر مار دائی نال ہاتھ بن کے اپنے ویراں نو آکھاں گا نوجوانوں نوجوانوں ایک پاسے نکے جے بال دا حال ویکھ لیا کرو تے ایک پاسے ضعیف العمر جنہاں کول چلنا پھرنا مشکل ہے اس بڑھڑے مائی تے باپ دا حال ویکھ لیا کرو تانوں اپنا بچپنا بھی یاد رہے سی تے اپنا بڑھیپا بھی یاد رہے سی بچپنے دے اندر جے ماپیاں تیرے پیشاب تو پخانے تو نفرت نہ کیتی تے تیرا حق نہیں بندا تیرا حق نہیں بندا بچپنے چ تو ضد کر لی کہ ابا او میرے چاچے دے منڈے کول سکوٹر ہے میں سکوٹر لینی بھاویں دین جوگا نہیں سی اور لے کے دیواون جوگا نہیں سی تو ضد کیتی رویو تیرے ماپیاں نے کی کر دے چک کے تے کی کر کے تیری خواہش نو پورا کیتا اگر نہیں کیتا سی تے پھر بھی تیرے دل نو اطمینان دین واسطے مطمئن کرن واسطے تینوں جھڑکیا نہیں کٹیا نہ انہاں آکھیا پتر کی ہویا انہاں کول موٹر سائیکل ہے میں اپنے پتر نو سکوٹر لے کے دیواں گا کدے ماں پیو ضد کر لے بڑھاپے دے اندر منجی تے پئی ماں کہہ دے میں اج آ چیز کھانی ہے میں او فلانا لینا ہے تیرے کول نہیں بھی دوان جوگی تیرا حق بندا ہے تو کہے ماں ابا میری جان حاضر ہے تو چیز دی گل کرنا ہے دس تینوں کیڑی شے دی لوڑ ہے میں نوکر ہاں تیرا
جویں تیرے بچپنے دے اندر انہاں دل نہیں توڑیا اج او بچپنے دے اندر ہی سمجھ ایویں سمجھ اج او بال ہے تو جوان ہے کدے تو بال سے او جوان سی انہیں تیرا خیال رکھیا گرمی سردی روٹی پانی ہر ایک تیری جناب تربیت تعلیم دے اندر خیال کیتا ایویں تیرا حق بندا ہے تو انہاں دا پورا خیال کریں پورا آکھیں کوئی گل نہیں ابا پاویں میں ماڑا میں غریب ہاں میں سارا جگ چھڑ سکنا لیکن تو میرے کولو نہیں چھوٹ سکنا لنگر دیان دے صرف حقائق اگے بھی کئی بار سنائی توجہ نہ اونچی بولو سبحان اللہ ہاتھ چوک تے بولے اللہ تعالی سلامت رکھے انج کر کے گودی دے اندر پتر ہے مولا روم رحمہ اللہ سرکار فرماندے نے انج گودی دے اندر پتر ہے کھیڑدا پیا باپ نال گلاں کر رہا ہے سامنے بنیرے تے آ کے کان بیٹھا پتر نے پوچھا او کی باپ کہندا ہے پتر کان ہے جویں بالاں دی عادت ہوندی ہے ہاں انہیں کہا پتر کان ہے ایک کان ایک سو تے ایک وارا پتر نے پوچھا باپ نے ایک وارا بھی چپ نہ کرایا تے آکھیا پتر کان ہے نال لکھدا رہیا 100 تے ایک وارا میرے پتر نے پوچھا میں دسیا کان ہے اج بیانے ہی وقت بدل گیا اج باپ گودی وچ پتر جوان ہے چار پائی تے پیا ہے باپ کہاں بیٹھا ہے یاد بچپنے دی پتر دی آ گئی کہاں بیٹھا تے پتر نے پیو نے ویکھیا پتر میری اکھاں کمزور ہو گئیاں نے میرا لالا اتے بنیرے تے کی شے بیٹھی ہے انہیں آکھا با کہاں ہے او مینو اونچی گھٹ سنی مینو سنیندا گھٹ اونچی بول اے کی بیٹھا ہے ابا جی کہاں ہے تریجی وارا اے کہاں ہے چوتھی وارا پوچھا تے پیو لڑ پتر لڑ پیا آندا تینوں نظر نہیں آوندا کیوں تو چسکا بنائی کھڑوتا ہے اے کہاں ہے پیو دی اکھاں چ آنسو آ گئے تے رو پیا بوجھے چ ہاتھ ماریا تے پرچی کڈ کے پتر دے اگے کر دتی اونے کہ پترا ویکھ 100 تے ایک وارا تو پوچھیا سی تے میں تے نہیں لڑیا سا تیرے نال تینوں میں تے گال نہیں کڈی سی جھڑکیا میں تے نہیں سی میں تینوں 100 تے ایک وارا دسیا سی بھی اے کان ہے میں چوتھی وارا ویکھ پوچھیا تے غصہ کر گئے چوتھی وار ہی غصہ کر گئے عقل ٹکانے آئی معافی منگی آندا ابا معافی دے آئندہ تو میرے کو غلطی نہیں اے سونیا 4 دہاڑ دی زندگی رب جے ماپے جنہاں دے ٹور گئے قسم اللہ دی انہاں کول پوچھ ادھر ویکھو توجہ میرے ول توجہ جنہاں دی ٹور گئے اج انہاں کول پوچھ کے ماپیاں دی قدر و قیمت بے شرم بندہ ڈھیٹ بن جاوے تے وکھری گل ہے او ڈھیٹ ہو جاوے ذلیل ہوے خار ہوے زمانے دے اندر کسے کام دا نہ ہو جاوے اونج ڈھیٹ ہو جاوے تے وکھری گل ہے لیکن اللہ دی عزت دی قسم ہے کوٹ شیر خان دے رہن والےو جلے جگ دے حالات دی تتیاں لوواں گھل دیاں برادری تے زمانے دے حالات دے ہنیر گھل دین تتی لو چل دیے اے ماپیاں دے دو درخت ہوندے نے ماں تے پیو دا جنہاں دی چھاویں بہ کے تے تتی لو دا موسم لنگایا جاندا ہے انہاں دیاں دعاواں دی چھاویں بہ کے بندہ گھلدیاں ہویاں ہنیریاں لگا لیندا ہے ہزاراں بلاواں تیرے جھگے تے آون والیاں ماں دے چٹے وال تے باپ دی سفید ریش نو ویکھ کے ہٹ جاندے ہزاراں کار ٹٹن والے تیرے گھر دے اوتے اے ماں دی کمر ٹیڑھی ویکھ کے تے باپ دے متھے دا نشان سجدے دا ویکھ کے پیچھے ہٹ جاندے نے اے یو حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام ورگا نبی نہیں ہوئے والدہ دنیا تو پردہ کر جاوے تے جدوں کوہ تور تے جاون
رب کریم فرماوے کلیما پہلے جویں مرضی آ جاندا سے کوہ تور تے مینوں تیری ماں دے چٹے والاں دا حیا آندا سی جدوں نکلدا سے تیری ماں ہاتھ چکدی سی مولا میرے موسیٰ کولو کو نیم اوچ ہو بھی جاوے بولنے چ تے مہربانی فرماویں کلیم ہن آویں تے ذرا سنبھل کے آویں تیری ماں دے چٹے وال تیرے پیچھے نظر نہیں آندے اج سونا نبی اما دی قبر تو لنگے تے ڈگ تے رون لگ پون تے صحابہ پوچھن یا رسول اللہ کی ہویا ہے فرمایا مینوں میری اما دی یاد آ گئی ہے میری ماں دی یاد آ گئی ہے جلیا اساں دنیا مگر لگ کے بیوی مگر لگ کے بالاں نو ویکھے اوے بیویاں دی کپڑے اتارے ماواں نو پواندے ہو اب بیویاں دی اتری جُتی ماں نو پواندے ہو شرم نہیں آندی تانوں آدھا بچیا کھانا ماں نو دے دے جے اور ڈوب نہیں مردے تساں اور ماں تا منہ والی کٹ کے بھی تیریاں رگاں چھپائی اج لوکاں دا بچیا ماں واسطے باپ واسطے نہ سونا اور جیسی کرنی ویسی بھرنی اج خیال کر ماپیاں دا اور اج خیال کر ماپیاں دا تیری اولاد بھڑی بھی ہو سی تے تیرا ادب کرن والی ہونی اے ہوندرائی جتنا مرضی پا ماپیاں دا درد دا غلام بن قسم ذات دی دنیا دے اندر تیری اولاد ساری زندگی تیری نوکری کر دی خادم بن جا اگر تو رہندے آئے تھے ماپیاں نو رول لے آئی تو انہاں نو مولوی بنا دے عالم بنا دے اوے پیر بنا دے مفتی بنا دے تینو رول کے مارن گے کیونکہ تو آدے ماپیاں نال چنگی نہیں کیتی نہ تیرے نال چنگی نہیں کرنی ہاں جی بہتر ہے ہوئیے کہ انہاں نو سیدھا پدرا کر آخری کلام پیر باؤدت میرا سلام اچھی بولو پہلی دی فرمائش بھی پوری ہو جاسی تے اختتام میں اچھی بولیا جائے با ہن میں دوبارہ تانوں کوئی نہیں کہنا تساں صرف آخری باری ہاتھ چک تے بول پو سبحان اللہ جی میں توجہ نال بولو عارفاں دا تاجدار ساڈا پیر باہو بولے گل کردیاں آپ گل کردیاں فرماوندے نے حسن دیکھے یارا کس دلاسا عمر بندے دی ہو یارائیں گزری جویں پانی وچی پتاسا سوڑی سامی ہو یارا سٹ گھتے سنے جتھے پرت نہ سکسے پاسا مولا تے تو او یارا لے کھا منگسی باہو رتی گھٹنا ماسا
چند شیر سنان واسطے دعوت دینا بابا جی صوفی ساڈے بزرگ بھی نے بڑے بھی نے صاحب قدر نے انہاں پہلے بیان فرمان ناز شریف سنانی سی لیکن آئے لیٹ نے چلو آپ دے چند الفاظ ساڈے واسطے بھی عبرت دا نشان بنن گے یعنی سمجھن دا نشان بنن گے بابا جی عبد القادر صاحب انہاں دے آن تو پہلا زوردار نعرہ چلو نعرہ تکبیر ایمنی ذرا زور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سخی میرا پاک بہاول شیر قلندر کدی کسے دا برا نہیں منگ دے سمجھ سوچ تے آن ایمان والے جڑے شعور والے عقل والے سوچ والے وہ کسے دا کدی برا نہیں منگ دے وہ سجنا وہ جڑے بے شعور نے جڑے غافل نے آخرت دا فکر نہیں رکھ دے وہی برا منگتے نے کدی کسے دا بھائی برا نہیں منگتے سمجھ سوچ تے آن ایمان والے عزت نال گزار دے زندگی نو خوش خلق تے شیریں زبان والے عزت نال گزار دے زندگی خوش خلق تے شیریں زبان والے لٹے جان جہان دے وچ او وی او جڑے کسے نو لٹ لے جان والے او وی مندڑے حال دے نال مردے او جڑے کسے نو مار مکان والے او بھی مندڑے میاں حال دے نال مردے سوچ لو جنہ ظلم کیتے انہاں تے کی ہویا ہے او بھی مندڑے حال دے نال مردے او جڑے کسے نو مار مکان والے ہستی اپنی نو میاں بھول کے بھول نہیں بندے خاک دے وچ سیمان والے حضرت صاحب فرما رہے سن 2 3 4 انہوں نے یاد نہیں آیا میرا خیال 99 ڈگیا ہے 1 منٹ رہندا سی 1 سیکنڈ میرا خیال منٹ تو بھی آدھا منٹ جہاز اترن والا سی لگے گا 97 2 بچے نے 99 چوں 2 بچے 1 سیکنڈ یعنی کہ آدھا منٹ بھی جہاز صحیح رہندا تے بس اتر گئے سن لگے گا ہستی اپنی نو میاں بھول کے بھول نہیں انہاں دے وچ ایک ہیگا سی جناب میجر کے کرنل بچہ جا سی آندے نے تقریباً 25 سال دا لاہوروں آیا کہ میں 3 مہینے بعد امی نو ملن چلیا ہائے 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 1 منٹ نہیں گزارا ہویا 1 منٹ نہیں روک سکیا اسرائیل پہنچیا چلو بھئی انہاں دی حاضری ہستی اپنی نو میاں بھول کے بھول نہیں بندے خاک دے وچ سیمان والے دس ڈھونڈ کے اس جہان اندر او کتھے گئے نے خان سدان والے دس ڈھونڈ کے اس جہان اندر او کتھے گئے نے خان سدان والے اے سبے خواب خیال ظاہر ہوئے او لیندے چردے تے حکم چلان والے او بھی غافلا بیٹھ نہ رہے تھے جڑے فرش تو عرش تک جان والے او جڑے فرش تو
عرش تک جان والے جیم جیندیاں خدمت نہ کیتی ماپیاں دے میاں جیم جیندیاں جلے تیرا بچپن سی وچے موتردا سے اولے تیرا سجن کوئی نہیں سی اوہی سجن سی جنہاں نو اج پیچھے چھڈیا سجن ہور بنا لینے جیم جیندیاں خدمت نہ کیتی ماپیاں دی پچھوں ڈھونگ رچان دا کی فائدہ جیم جیندیاں خدمت نہ کیتی ماپیاں دے پچھوں ڈھونگ رچان دا کی فائدہ کول بہ کے میاں دکھڑا بھولیا کول بہ کے اماں جی تھوڑا کی حال ہے کیسی طبیعت اماں جی کی چاہیے کول بہ کے دکھڑا او بھولیا پچھوں دے گا جڑان دا کی فائدہ کول بہ کے دکھڑا بھولیا نہیں پچھوں دے گا جڑان دا کی فائدہ صفدر جندے ماپے دنیا تے نہ گئے راضی اونوں پھر مکے ول جان دا کی فائدہ صفدر جندے ماپے جیندے نہ گئے راضی اونوں پھر مکے ول جان دا کی فائدہ حضرت اویس کرنی سرکار دے کھول نہیں گئے لیکن آپ دا حکم منیا ماں دی تابعداری کیتی سارے صحابہ چ شان مل گئی جنہاں نے خدمت کیتی انہاں نو سارے صحابہ تو عزت ملی فرمایا اے مولا علی باغ جا کے اویس کولو دعا کراؤ میری امت دی خاطر وہ سجنا صاحب بھی تک کول رہندے سن او جدا سن لیکن حکم نو منیا ماں دی فرما برداری کیتی سارے صحابہ چ عزتاں مل گئیاں جیم جیندیاں خدمت نہ کیتی ماپیاں دی پچھو ڈھونگ رچان دا کی فائدہ صفدر جیندے ماپے جیندے نہ گئے راضی اونوں پھر مکے ول جان دا کی فائدہ سرکار کول نہیں گئے ماں نو راضی کیتا ہے سرکار بھی راضی ہے رب بھی راضی ہے اے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر اے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر ماہی دے کول جو گزریا ارے وہ زمانہ یاد کر اے بھول گئے اسی کر کے وعدہ نال اپنے رحمان دے سارے وعدہ کیتا سی تو آلو بلا سونے ساڈا رب ہے ایتھے آتے بھول گئے اے بھول گئے اسی کر کے وعدہ نال اپنے رحمان دے عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر عالم
لاہوت دا وعدہ پرانا یاد کر بھائی پنجرا خالی رہ جاسی وچو پنچھی تیرا اڑ جاسی اج طاقت تے ہوندی ہے یہ امر ہے جندے تے ٹھوک بننی پھرنا ہے جندے تے چلدا پھرنا ہے بٹھن چویا نہیں تے بل بہی گیا بھاویں ہزار وار دا اے پنجرا خالی میاں رہ جاسی وچوں پنچھی تیرا اڑ جاسی عارضی گھر چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کر عارضی گھر چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کر ایتھے بھی اسی ٹھکانے بنا رہے ہیں وہ بھی ٹھکانہ ہے اے عارضی لگے اکبر چوک میں کہا چوک کھڑے نے اکبر کی دے گئے چوک کھڑے نے اکبر کی دے گئے اے عارضی گھر چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کر آخری شعر بھائی اے چھوڑ ویسے میاں مالو زر پیچھے ہاتھ افسوس دے مل سے تو اے چھوڑ ویسے میاں مالو زر پیچھے ہاتھ افسوس دے مل سے تو کالی قبر ہے جا تیری ارے وہ گھرانہ یاد کر اے کالی قبر وہ ایسیاں جساؤن والے ٹھنڈیاں کاراں چ بہن والے آجو کدے گئے کالی قبر ہے جا تیری ارے وہ گھرانہ یاد کر